الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا ند له ولا ضد له ولا مثل له ولا مماثل له ونشهد أن سيدنا ونبينا وشفيعنا ووكيلنا وكفيلنا وغوثنا وغاثنا وغياثنا ومغيثنا طبيبنا وطبيب قلوبنا قرتنا وقرة عيوننا أعلانا أولانا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز سارے دوست درود پاک پیش کرو. الصلاۃ والسلام مل کے یار والا آلک و اصحابک یا حبیب اللہ صلاۃ و سلام علیک یا خاتم النبیین والا آلک و اصحابک یا شفیع المذنبین. معزز سامعین، اج دی نورانی روحانی وجدانی ایمانی محفل سعید بسلسلہ لیلۃ القدر مرکزی جامع مسجد مصطفی مخدومی محلہ حیدرآباد اندر انعقاد پذیر ہے، اور دعائے کہ باری تعالیٰ سانو اس رات دے اس تاک رات دے رمضان المبارک دی اس رات دے کما حقہ فیوز و برکات حاصل کرن دی توفیق عطا فرمائے. رب ذوالجلال نے قرآن مجید فرقان حمید کے اندر فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر، بے شک اسی اس قرآن نو شب قدر وچ نازل کیتا، لیلۃ القدر قدر والی رات نازل کیتا، عزت و عظمت والی رات، رفعت والی رات، شان والی رات، مقام والی رات نازل کیتا. اگرچہ اس رات دا تعین تے تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم نے نہیں کیتا، تاک راتاں دی بات کیتی 21 23 25 27 29، انہاں دے وچوں کوئی رات تلاش کر لو، پر اودیاں نشانیاں دسیاں کہ یہ رات بڑی معتدل جہی ہوندی ہے،
موسم مطلع ابرآلود نہیں ہوندا، بدل نہیں ہوندے، یہ رات نہ گرم ہوندی ہے نہ سرد ہوندی ہے، ستارے نہیں ٹوٹدے، اور صبح جدو سورج طلوع ہوندا ہے، آفتاب طلوع ہوندا ہے، بڑا میٹھی میٹھی روشنی نال، دھیمی دھیمی روشنی نال، تیز شعاواں نال نہیں، وہ دی وجہ یہ بھی ہو سکتی ہے کہ ملائکہ دا چونکہ نزول ہو چکا ہوندا ہے روئے زمین تے، صبح جدو واپس جاندے نے تے سورج دی روشنی ملائکہ دی نورانیت دے اگے ماند پہ جاندی ہے۔ اور علماء حقہ، علماء ربانی یہ بھی فرماندے نے کہ رات شب قدر دی تلاش کر لینی، اور پھر اس رات دے اندر ایک خاص وقت ہوندا ہے، چند لمحات ہوندے نے جڑے قبولیت دیاں گھڑیاں ہوندیاں نے، جو رب کولوں منگ لیا جاوے رب عطا کر چھڑدا ہے۔ اور وہ لمحات ایسے لمحات ہوندے نے کہ انہاں لمحات دے اندر نشانی ہے کہ کھاری پانی میٹھا ہو جاندا ہے، کڑوا پانی کھاری پانی میٹھا ہو جاندا ہے، درخت جھک جاندے نے، نشانیاں علماء نے، اولیاء نے، صوفیاء نے بیان کیتیاں نے۔ اور اے رات عزت و عظمت والی جیڑا پالوے وہ مقدراں والا ہے، بختاں والا ہے۔ یہ تے ضمناً کچھ باتاں میں عرض کر رہا ہوں، میرا موضوع ہے قرآن اور صاحب قرآن، قرآن اور صاحب قرآن۔ ضمناً میں کہ چلو اس پاسے تھوڑی جی بات کردا چلنا، کیونکہ رب ذوالجلال نے فرمایا اسی اس قرآن نو شب قدر، لیلۃ القدر، قدر والی رات نازل کیتا، تے قدر والی رات دیاں کچھ نشانیاں ضمناً بیان کر دتیاں نے۔ اور قرآن مجید فرقان حمید دا اے مقام ہے کہ جس نو رب ذوالجلال نے خود فرمایا ذالک الکتاب لا ریب فیہ، کہ اے کتاب اے دے وچ شک و شبہ دی گنجائش نہیں، اے دے وچ کسے قسم دا کوئی ڈاؤٹ نہیں۔ دنیا دا کوئی رائٹر ہوئے، کوئی مصنف ہوئے، کتاب لکھے، لکھن تو بعد آخر وچ اینڈ وچ اے نہیں لکھدا کہ یار میں کتاب لکھ دتی ہے، الف تو لے کے یہ تک ساری کتاب بالکل مکمل طریقے نال درست ہے۔ جے کوئی ایڈا ہی عالم ہے، کوئی ایڈا ہی سٹڈی والا ہے، مطالعہ والا ہے، اس کتاب وچ غلطی کٹ کے دکھایا، اج تک کوئی دعویٰ نہیں کردا، آخر وچ لکھ دیندے نے کہ اسی اپنے والوں کوشش پوری کیتی ہے، اگر کسے نو کوئی غلطی لب جاوے تے ادارے نو اویئر کیتا جائے، آگاہ کیتا جائے، اسی انشاءاللہ غلطی نو دور کران گے، کیونکہ وہ رب ذوالجلال بے مثل، بے مثال، بے نظیر و بے مثال سی، او دا کلام میں بے نظیر و بے مثال ہے۔ اس نے کتاب بھیجی، بے نظیر و بے مثال بھیجی، اور اعلان کیتا کہ لوگو ذالک الکتاب، پہلی بات اے ہے کہ انہوں کتاب ہون دا شرف میں خود خدا پیا دینا، دوجی بات اے ہے کہ لا ریب فی، اے دے وچ اسی شک و شبہ دی گنجائش چھڈی نہیں، اس واسطے شک و شبہ اس واسطے نہیں چھڈی کہ کلام اس ذات پاک دا ہے۔ کلام بولو، پچھلیاں کتاباں تورات دا مطالعہ کیتا، زبور دا مطالعہ کیتا، انجیل دی سٹڈی کیتی، پتہ چلیا کہ انہاں کتاباں وچوں، آسمانی صحیفیاں وچوں نہ کوئی کتاب اپنا تعارف کروا سکتی ہے، نہ کوئی صحیفہ اپنا تعارف کرا سکتا ہے، اپنے آپ نو انٹروڈیوس نہیں کروا سکتا۔ پوچھا جاوے کتاب نو تو کون ہے، تیرا نام کی ہے، کتھوں آئی ہے، کدے ولوں آئی ہے، کدے ول آئی ہے، تیرا مقصد کی ہے۔ کتاباں اپنا تعارف پیش نہیں کر دندیاں، بلکہ تعارف پیش کرنا تے ایک پاسے رہ گیا، کتاباں نو ویسے ہی لوکاں چینج کر دیتا، ویسے ہی تبدیل کر دیتا، جویں کسے دا دل کیتا اپنی عبارتاں انہاں دے اندر اپنی اپنی مرضی اور مطلب دے مطابق انہاں نے لکھنیاں شروع کر دتیاں، اپنے مطلب حل کیتے۔ لیکن اللہ دی پیاری کتاب قرآن مجید فرقان حمید دی شان ہے، عزت و عظمت والی کتاب، شانہ والی کتاب، مقام والی کتاب، جنہوں رب ذوالجلال فرماندا ہے ذالک الکتاب لا ریب رب ذوالجلال فرماندا ہے کتاب اے دے اندر شک و شبہ دی گنجائش نہیں چھوڑی۔ میں کیا قرآن مجید سونیا تینو ساریاں کتاباں دی سردار کتاب بنا کے رب ذوالجلال نے بھیجے، اونج تے تورات بھی رب دا کلام ہے، اونج تے زبور بھی رب دا کلام ہے، اونج تے انجیل بھی رب دا کلام ہے۔ اس تو علاوہ 100 دے قریب جتنے بھی صحیفے آئے نے، نبیاں والا ہے، رسولاں والا ہے، سارے رب دا کلام نے، بڑیاں شاناں والے، عزت و عظمت والے، رفاتاں والے، بلندیاں والے، مقام والے، پر اے تے 10 قرآن مجید سونیا تیری عزت و عظمت بڑی ہے، تیری شان بڑی ہے، اس واسطے کہ نہ تے تینوں اج تک کوئی تبدیل کر سکے، نہ تینوں قیامت تک کوئی تبدیل کر سکے گا۔ اے تے 10 نہ تورات اپنا تعارف پیش کر سکتی ہے، نہ زبور اپنا تعارف پیش کر سکتی ہے، نہ انجیل اپنا تعارف پیش کر سکتی ہے۔ اے اللہ دی کتاب، سچی تے سچی کتاب، لا ریب کتاب، منبع نور و ہدایت کتاب، نبی آخر الزمان صلی
صلی اللہ علیہ وسلم تے نازل ہون والی کتاب اے تے دس تیرا نا کی ہے اس واسطے پتہ تے چل جاوے کہ قیامت تک آن والی کتاب تینوں رب آکھے الکتاب کدی آکھے لا ریب کتاب اے کتاب دس تے صحیح تو انیاں شاناں والی ہے تیرا نا کی ہے اللہ دی پیاری کتاب اپنا نا دس دیے اپنا تعارف قرآن دیے بل ہوا قرآن مجید سندا چلنی ذرا محبت دے نال ذرا ذوق نال شوق نال میں تیری توجہ چاہنا اللہ دی پیاری کتاب قرآن اپنا نام پہ دستی ہے میں آخیا قرآن مجید سونے اللہ دی کتاب ہے تے پتہ چل گیا تیرا نا قرآن مجید فرقان حمید ہے نہ توریت دسیا نہ زبور دسیا نہ انجیل دسیا نہ کسے اور صحیفے دسیا اے تے پتہ لگ گیا تیرا نا قرآن ہے اے تے دس تو آئی کتاب کے دے ول بن کے وے اے کلام نازل کے دے ول ہویا ہے ہو سکتا ہے قیامت تک ابو جہل ورگے ابو لہب ورگے کوئی اور منافق کوئی اور اٹھ پوے آکھے نہیں جی نہیں اے کتاب عبداللہ دے چانتے تے نازل ہی نہیں ہوئی اے تے آمنہ دے لال تے نازل ہی نہیں ہوئی اے تے فلاں بندے تے نازل ہوئی کوئی ثبوت دسو کوئی پروف دسو اے تاجدار کائنات تے قرآن پاک دا نزول ہویا ہے میں کہا کتاب کہ تو الکتاب ہے کتاب جیڑی ہوندی ہے او مکمل ہوندی ہے پرفیکٹ ہوندی ہے کمپلیٹ ہوندی ہے او دے وچ شک و شبے دی گنجائش باقی نہیں ہوندی اس واسطے اے تے دس تو نازل کیدے ول ہوئی ہے اللہ دی پیاری کتاب قرآن مجید تعارف پیش کر دی ہے اے بندیا پچھن والے ہو کہ مکے دے ول نازل ہوئیاں سن جے جواب لینے نزل علی محمد ماشاءاللہ اللہ ذوق سلامت رکھے محبت سلامت رکھے جدو قرآن مجید دیاں آیتاں اور قرآن پاک دا ماخذ سمجھن والے دوست بیٹھے ہون پھر ذوق اور جذبات دا یہی عالم ہوندا ہے اللہ کریم اس محبت نو ذوق نو میں کیا تاجدار کائنات تے آن والی اے پیاری کتاب قرآن مجید فرقان حمید پتہ لگ گیا تیرا نا قرآن آئی محمد عربی علیہ الصلوۃ والسلام والے اے تے دس تینوں بھیجن والی کیڑی ذات ہے میں تیرے تو سوال ساری کرنے نے اس واسطے کہ میں محبت رکھن والا قرآن نالا میں عشق رکھن والا قرآن نالا میں پیار کرنے والا قرآن نالا کیونکہ قرآن لے کے آن والا میرا مصطفیٰ ہے قرآن لے کے آن والا میرا مصطفیٰ ہے اساں نسبت منن والے اساں کہنے جڑی شے دی نسبت داتا علی حجویری دے مزار نال ہو جائے او دے وچوں بھی فیضان ملدا ہے اساں کہنے جڑی شے دی نسبت میرے نبی نال ہو جائے جڑے جوڑے میرے نبی نے پہنے وے او جوڑے ساڈے سر دے تاج بن جاندے نے بولو او جوڑے ساڈے سر دے تاج بن جاندے نے جڑی لاٹھی میرے نبی نے پکڑی ہے او لاٹھی ساڈے واسطے او بھی فیضان دا درجہ رکھدی ہے سنگ ریزے جڑے اے دستے بیت ہو گئے او یاقوت مرجان تے لال بن گئے سنگ ریزے جڑے اے دستے بیت ہو گئے او یاقوت مرجان تے لال بن گئے حضرت نوح دے بیٹے کنان ورگے حضرت نوح دے بیٹے کنان ورگے بنا نسبتوں غیرہ دے نال بن گئے اے رفیق کی نسبت دا معجزہ ہے اے رفیق کی نسبت دا معجزہ ہے اے تو بیٹی رحمت یال بن گئے بنا نسبتوں نسلی ابو جہل رہ گئے حبشی نسبت نہ حضرت بلال بن گئے شان بیان کرنی ہے قرآن دی اے صاحب قرآن دی قرآن تے صاحب قرآن دی شان نال نال چلائی رکھاں گا عرض پیا کرنا میں کہا قرآن مجید سونیا پتہ چل گیا تو آن والا ہے نبی تاجدار کائنات محمد عربی علیہ الصلوۃ والسلام تے اے تے دس تینوں بھیجن والا کون ہے تو آیا کہ دے ولوں ہے بڑیاں شاناں لے کے آئے بڑے مقام لے کے قرآن اپنا تعارف کراندا ہے میں کہ دے ولوں آیا قرآن آکھدا تنزیل من رب العالمین
قرآن آخدا میں رب العالمین والوں آیا، بولو رب العالمین، میں رب العالمین والوں آیا، دوواں جہاناں دے پالن والے والوں آیا۔ میں کیا قرآن سونے تیرا تعارف تے بڑا سونے، تیرا انداز تے بڑا سونے، تیرا اسلوب تے بڑا دلکش ہے، تو تے کسے چیز نو ایکسپلین کرن تو بغیر چھوڑیا ہی ہر چیز دی تو وضاحت پیش کر دیتی ہے۔ تو آیا کہ دے ولے، آیا کہ دے ولوں میں تے تیرا نا کیے؟ میں کیا قرآن پاک سونیا ایک کوئی یہ بھی تے پڑے مجمع دے اندر، کوئی اجتماع دے اندر، کوئی جمع غفیر دے اندر اے بھی کوسچن کر سکدا ہے جی اے تے تہاڈی کتاب دسدی نہیں کہ آئی کیڑی زبان وچ، اس واسطے کہ لوکاں تو رہ تے بڑے بڑے ترجمے کر لے نے، کسے انگلش وچ ٹرانسلیٹ کر لے، کسے نے فارسی وچ کر لے، تا زبور دا اصلی متن ملدا ہے، نہ اصلی لینگویج ملدی ہے، نہ انجیل دا اصل متن ملدا ہے، نہ اصل زبان ملدی ہے۔ میں آکھیا قرآن پاک سونیا ذرا اے بھی وضاحت کردا چل، میں تیرے اگے سوال کرنا، تو آیا کیڑی زبان وچ؟ اللہ دی پیاری کتاب نے بڑی محبت دے نال، بڑے پیار دے نال بڑا ویروا کر دیتا، انا جعلناہ قرآنا عربیا لعلکم تعقلون۔ قرآن دسدا میں عربی زبان وچ آیا، بولو کیڑی زبان وچ آیا؟ میں عربی زبان دے وچ آیا ہوں۔ میں کیا قرآن مجید سونیا اے بھی دسی چل ہن آیا مہینے کیڑے وچ؟ شعبان وچ آیا ہے، شوال وچ آیا ہے، ذوالقعدہ وچ آیا ہے، محرم وچ آیا ہے، 12 مہینیاں وچوں اے کیڑے مہینے وچ عزت عظمت والے قرآن مجید سونیا تیرا نزول ہویا ہے۔ قرآن وضاحت کیا کردا ہے، شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ قرآن وضاحت کیا کر دے، اے قرآن وضاحت پیا کردا ہے یار، محبت نال تے ذوق نال تے شوق نال سندا چلنی۔ قرآن دسدا پیا میں رمضان دے مہینے وچ آیا، بولو کیڑے مہینے وچ؟ رمضان دے مہینے وچ آیا، زبان میری عربی ہے، نام میرا قرآن ہے، آیا رب العالمین والوں آیا محمد عربی علیہ الصلوۃ والسلام تے۔ میں آکھیا قرآن مجید سونیا اے بھی وضاحت کردا چل تینوں لے کے آਉਣ والا کیڑا ہے، ہائے ہائے تینوں لے کے آਉਣ والا کیڑا ہے۔ کئیاں اے بھی بھلیکھے وچ پی جانا، کیونکہ سانوں عادت ہے نا مخلوق نوں طرح طرح دے ایویں سوال کری جانے۔ علم اپنا کام ہوے اعتراض دوجے تے مار چھڈنا، علم اپنا کام ہوے پلے اپنے شے کوئی نہ ہوے تے ڈنڈورا باہر پٹی رکھنا، لوکاں نوں آکی رکھنا ویکھو جی انج ہو گیا انج ہو گیا۔ میں آکھیا قرآن نے مجید سونیا تھوڑا جہا وضاحت تے کر دے کہ تینوں لے کے آਉਣ والا کیڑا ہے۔ اللہ دی پیاری کتاب وضاحت پئی کر دی ہے، نازل بہ الروح الامین۔ شیر تے سنتے ہی رہتے ہو، میں کہا جی قرآن دے موٹی بھی سنا چلا، کوئی اے نہ آکھے ذوق اپنا اپنا، کچھ شیر سننے والے، کچھ قرآن سننے والے، کچھ حدیث سننے والے، قرآن دے موٹی بھی اپنے دامن وچ لیندا جائے اس واسطے کہ رمضان او مہینہ جے دے اندر قرآن نازل ہوئے۔ قرآن نے وضاحت کر دتی مینوں لے کے آਉਣ والا جبریل امین روح الامین۔ میں کہا قرآن پاک سونا ایک وضاحت رہ گئی ہے، اے تے دستا چل تو دنے آیا ہے کہ راتی آیا ہے؟ تو دن آئے کہ راتی آئے؟ اللہ دی کتاب اپنا تعارف پیش کر دیئے، اِنَّا أَنزَلْنَاهُ فِي لیلۃ القدر۔ اللہ دی کتاب وضاحت پیش کر دیئے، میں قدر والی رات آئیاں، بولو قدر والی، میں قدر والی رات آئی ہوں، کسی نو شک و شبہ نہ رہ جائے۔ میں دنے نہیں آئی، میں رات آئی ہوں، رمضان دے مہینے وچ آئی ہوں، آئی رب العالمین والوں آئی محمد عربی علیہ الصلوۃ والسلام تے لے کے آਉਣ والا جبریل۔ میں کہا قرآن پاک اللہ دی کتاب سونیے، تیری زبان عربی، یہ بھی پتہ لگا
دستی چل کہ اے قرآن آیا تے تاجدار کائنات تے تھوڑا تھوڑا کر کے پھر قدر والی رات آئی ہیں کٹھی آئی ہیں کہ تھوڑی تھوڑی آئی ہیں قرآن وضاحت پیا کر دے وضاحت تو پہلے دستا چلا کہ قرآن کٹھی کتاب لوح محفوظ تو عالم سماوات تے آسمان دنیا تے ایک قدر والی رات کٹھی کتاب آ گئی اس تو اگے ایک کتاب کٹھی آئی یا کلی کلی آئی میں قرآن نو سوال کیتا قرآن آکھیا ہاں میں ایتا بھی جواب دے سکنی ہوں میں چونکہ کتاب ہوں میں کتاب آکھن والی رب دی ذات ہے میں آکھیا پھر ذرا وضاحت کر دے انا نحنو نزلنا علیک القرآن تنزیلا آواز روک روک کے چل رہی ہے دیکھو کہ ایک مسئلہ بنا قرآن اپنی وضاحت پیا کرتا ہے کہ تھوڑا تھوڑا کر کے نازل ہویا بولو تھوڑا تھوڑا کر کے نازل ہویا میں کیا قرآن پاک سونے باقی کتاباں نو تے لوکاں نے جیدا دل کیتا کوئی نتھو پھتو اٹھیا اونے اٹھ کے اپنی مرضی دا وچ مطلب رکھ کے اپنی مرضی دے مسئلے پوچھ لے تے مسئلے لکھ لے اے قرآن تو تے دس تو کیڑی شان لے کے آئی ہے تیری عزت و عظمت کی ہے تینوں کوئی بدل سکدا ہے یا نہیں بدل سکدا تیرا کی مقام ہے تو کیڑی شان لے کئی لوکاں توریت نو تے بدل چھڑے لوکاں زبور نو تے بدل چھڑے لوکاں انجیل نو تے بدل چھڑے لوکاں صحیفے بدل چھڑے نے متن بدل گئے عبارتاں بدل گئیاں مسائل بدل گئے نص بدل گئی میں آکھیا قرآن تے دس اللہ دی پیاری کتاب وضاحت کر دیے انا نحنو نزلنا الذکر وانا لہ لحافظون اللہ دی پیاری کتاب وضاحت کر دیئے کہ بھیجیا رب نے میں چونکہ تے رب اے دی حفاظت کرنے والا بولو رب اے دی رب حفاظت کرنے والا جے دی رب حفاظت کرے او دی نہ زبر وچ فرق پے سکدا ہے نہ زیر وچ فرق پے سکدا ہے نہ شد تے مد وچ فرق پے سکدا ہے میں آکھیا قرآن کچھ ہور تے دس قرآن آکھیا میں ایک دعویٰ بڑا بڑا کر چھڈیا ہے قیامت تک بڑے بڑے لوگ ہون گے بڑے بڑے جہاز تے بنا دین گے دنیا تے بڑی بڑی جدت ہوئے گی دنیا تے بڑے بڑے کمالات دکھا دین گے دنیا تے بڑے بڑے تجربات کرن گے چاند تک رسائی حاصل کر لین گے پر میں قرآن اللہ دا کلام ایک دعویٰ لے کے آیا ہوں میں کہا کی دعویٰ کیتا وا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين اگر تانوں شک ہوے اے دے وچ تھوڑا جا وچ ایک صورت تے بنا کے اے دے ورگی لے او تے ساج لو جننے وی تہاڈے مددگار بن سکدے نے کلا نو چھڈ دیو اگر تساں سچے ہوتے جدوں سورۃ الکوثر دا نزول ہویا نا عرب دے بڑے بڑے شاعر انہاں آکھیا گل بن گئی تین ایتاں نے ساریاں گل بن جانی چھوٹی جی صورت ہے بڑے بڑے اسی شاعر فصیح اللسان سانو اپنے آپ تے عربی دان ہون تے چرب زبان ہون تے فصیح اللسان ہون تے بڑا مان ہے گل ہی کوئی نہیں شرک تو غرب پھرے بڑے ترے پھرے لیکن قرآن ایک معجزہ ہے کیونکہ میرے نبی سرتا پا معجزہ نے میرے نبی تے آن والا کلام بھی سرتا پا میرے نبی تے آن والا کلام بھی سرتا پا معجزہ ہے سورۃ الکوثر دی جدوں نقل نہ اتار سکے اس طرح دا کلام نہ بنا سکے عاجز ہو کے کعبۃ اللہ دے دروازے تے اے لکھ کے چلے گئے کہ ما ھذا کلام البشر کسے بشر دا کلام ہی اے کسے بشر دا کلام ہی نہیں قرآن دی وضاحت قرآن اپنا تعارف پیا کراندا ہے تے قرآن دی شان اے کہ جے تے نازل ہوئے او نبی سر تو پیراں تے معجزہ ہے کیونکہ او نبی قرآن لے کے آیا تے قرآن بھی سارا معجزہ ہے
قرآن بھی سارا باقی کتاباں آؤ پھر قرآن دا تھوڑا جا اعجاز سناندا جاواں نبی تے معجزے تے بے شمار سنتے رہندے قرآن دا اعجاز بھی سنتے چلو قرآن دا معجزہ بھی سنتے چلو قرآن دی تاثیر بھی سنتے چلو تے مدینے دے تاجدارو تیری شان تو صدقے جاواں جڑا کلام لے کے آئے وہ کلام تیری نسبت دی وجہ نال بڑی شان والا ہو گیا بڑے مقام والا ہو گیا بڑی عزت و عظمت والا ہو گیا مشکات دی حدیث پاک پیش کر دینا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم نے فطرانے تے میری ڈیوٹی لا چھڈی فطرانے دے مال تے میری ڈیوٹی لگی میں قرآن دا اعجاز بیان کرن لگا شب قدر نو نازل ہون والا قرآن میرے نبی تے نازل ہون والا قرآن کیونکہ میرا نبی سراپا معجزہ ہے تے جڑا کلام لے کے آیا وہ بھی معجزہ بولو بھی قرآن دا اعجاز پیش کرن لگا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میری فطرانے تے ڈیوٹی لگ گئی رات دا ٹائم ہویا جدو ادھی رات دا ٹائم ہویا فرماندے ایک بندہ آیا ایک شخص آیا وہ گلے دے لپ بھر کے او دے وچوں گلا اٹھان لگ پیا اناج اکٹھا کرن لگ پیا میری اکھ کھل گئی میں ویکھیا جدو میں پوچھا او گلا لین والا چوری کرن والا میں پکڑ لیا میں تے تینوں نہیں چھڈاں گا میں تے تینوں لے کے جاواں گا تاجدار کائنات دی بارگاہ دے اندر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر تینوں ایویں آزاد کرن والا نہیں اونے آکھیا گل اے وے انی محتاج میں بڑا محتاج ہوں میں بڑا عیالدار ہوں میرے تے بڑیاں مشقتاں نے مینوں چھڈ دے اج تے آ گیا مڑ کے نہیں آواں گا اپنی مشقتاں دی وجہ تو اپنی حاجتاں دی وجہ تو اپنی عیالداری دی وجہ تو میں آیا ہوں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے اس نو آزاد کر دتا اس وجہ تے کہ اے محتاج ہے اے عیالدار ہے انہیں اپنی حاجتاں پیش کیتیاں چھڈ دتا صبح دا ٹائم ہویا تاجدار کائنات دی بارگاہ دے اندر ابو ہریرہ جدو حاضر خدمت ہوئے اللہ میرے آقا نو جا کے رات والے واقعے دی خبر دیتی بولو اچھی تے بولو یار رات والے واقعے دی ہلے خبر تے دتی کوئی نہیں میرے آقا دی بارگاہ وچ جدوں چلے گئے میرے آقا نے فرمایا ابو ہریرہ ما فعلوا اسیرو کل بارہا تیرے رات والے قیدی دا کی بنیا اے عالم ما کانا و ما یکون دیاں شانہ رکھن والے نبی دی عظمت تو صدقے جاؤ ابو ہریرہ دے گھر دیاں گلاں میرے نبی آپ ہی دستے پن فضل رب اولایا اور کیا چاہیے قرآن دی شان نال نال صاحب قرآن دی شان میں سندا چل فضل رب اولایا اور کیا چاہیے شاید تو نہیں محسوس ہو رہا لیکن بولنا پتہ لگ جانا یہ جھٹکے لا رہا سمجھ نہیں آتا فضل رب اولایا اور کیا چاہیے فضل رب اولایا یہ ذوق ہوئے تے محبت ہوئے یار آج دی رات فرشتیاں دا نزول جتھے اسی بیٹھے ہیں نظر تے اوندا کوئی پر ملائکہ دی محفل لگی ہوئی فضل رب اولایا اور کیا فضل رب اولایا اور کیا چاہیے فضل رب اولا اولا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے پالو پالو یار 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 مل گئے مصطفیٰ اور کیا چاہیے بخش کر دو آیا
بنیا عرض کیتی یا رسول اللہ بڑا عیالدار سی اپنے آپ نے انہیں آکھا انی محتاج میں بڑا محتاج ہوں انہیں آکھا میں بڑا حاجت ماندا مینوں چھڈ دے یا رسول اللہ یا حبیب اللہ میں چھوڑ دیتا ہوں تاجدار کائنات نے فرمایا ابو ہریرہ تیرے نال جھوٹ بول گیا کل پھر آئے گا بولو میرے نبی دے علم تے شک کرن والے نالے قرآن دی شان سن نال صاحب قرآن دے علم دی گل سندا چل مشکات دی حدیث پیش پیا کرنا کسے ڈائجسٹ یا ناول دی بات نہیں پیا کردا کل نو نہ پھر اعتراض لے کے محلے وچ گلی وچ ڈنڈورا پٹورا پھیری سیدھا میرے کول آ جی حوالہ لے کے چلا جی مشکات دی روایت عرض کردا یا رسول اللہ بڑا حاجت مند میرے نبی نے فرمایا کل پھر آئے گا تے کتاباں دی گل نہیں ہوندی کتاباں تھلے رہ جاندیاں نے عشق تھوڑا جا کے ٹر جاندا ہے عشق دے ڈیرے کچھ اگے محبت دے ڈیرے کو شگے نے عاشق رسول تڑپیا انہیں آکھا اس نبی دا دیوانہ ہے موت دا ٹائم تے آ گئے پر نبی دے انتظار وچ بیٹھا ہے نبی آئی لوے او جدے غم وچ دنیا تو ٹر چلے آئے او آوے گا تے جان کڈ لاں گا عاشق تڑپیا نے آکھیا بسترے مرگ پہ جان لباں تے آئی ہوئی ہے زیادہ عالم تاری ہے کیفیت تے اودوں یار پتہ لگنی جدوں آ جانی جڑا دنیا تو ٹر جاوے او کی دسے کیویں ہونی ہے اے تے بڑا اوکھا ٹائم ہے دعا منگیا کر یا اللہ جدوں دنیا تو ٹر جائیے ٹرن دا ٹائم ہوئے صدقہ اپنے نبی دا موت دیا سختیاں آسان کر دیویں یا اللہ موت دیا سختیاں آسان کر دیویں اے تے جدوں آ جانی جدے تے آنی وہی جانے اے دوجے تے سورت یاسین دی پڑھن کے کول بیٹھے عاشق رسول تڑپیا نے آکھیا یہودی دا پتر جان لباں تے آئی ہوے گی پردہ ہوئے گا ابا بھی جاؤ جان جایا بوا بھی جاؤ جان ادھر پیا اڑیک رہا ادھر میرے نبی علیہ الصلوۃ والسلام عالم ما کان وما یکون دی شان رکھنے والا نبی یہودی دے پتر دے سرانے آ کے کھلو گئے اکھاں بند نے اودیاں میرے نبی نے آ کے جدو بلا اکھاں کھلیاں اے تے او دیوانہ ہی جان دے او جدے عشق وچ دنیا تو ٹر چلے آئے جدی محبت دی جان لباں تے آئی ہوئی ہے آخری ویلے جدو میرے نبی دا چہرہ ویکھیا ہوے گا جان نکلدی ہوے گی اس ویلے محبت دا عالم کی ہوے گا او عشق دی کیفیت کی ہوے گی اوتھے تے نبی دے قدماں وچ مر جان نو آپ ہی دل کردا ہوے گا جدو میرے نبی دے چہرے تے نظراں جو پیاں عرض کیتی سونیا ہلے کلمہ تے پڑھیا کوئی نہیں ہلے مسلمان تے ہویا کوئی نہیں پر مدینے دے تاجداراں کہ ہن جاندی واری کلمہ پڑھا چھڈو عمل تے پلے کوئی نہیں بولو عمل تے پلے کوئی نہیں جاندی واری کلمہ پڑھا چھڈو کہ جنت دی ضمانت دے دیو گے یا نہیں دے دیو گے میرے نبی نے فرمایا اما ارسلناک الا رحمت للعالمین دی شان والے نبی نے فرمایا والا سوف یعطیک ربک فترضی دی شان والے نبی نے فرمایا او یہودی دے پترو یہودی دے بیٹیاں میرے نال محبت کرنے والے کلمہ پڑھنا تیرا کم میں شفاعت کر کے جنت لے جانا میں مصطفیٰ دا کم نے یہودی دے پتر آخری ٹائم آیا ہے میرے
نبی نے کلمہ پڑھایا تے مسلمان کیتا جب کلمہ پڑھ کے مسلمان ہویا یہودی دا بیٹا ادھر جان کب سے انسری تو پرواز کر گئی انا للہ و انا الیہ راجعون صاحب قرآن دی شان پہ بیان کرنا قرآن بھی میرے نبی دی محبت پیش کر دے اور میرے نبی نو یہودی پیا کہندا سونیا ہن ہے ہی تہاڈا اے ادا جنازہ بھی تساں ہی پڑھنا ہے اے تے کفن دفن دا انتظام بھی تساں ہی کرنا ہے میں آکھیا جنتیاں ہورا جنت دے دروازے کھول کھول ویکھدیاں ہون گیاں اے آسماناں دے فرشتے بھی دروازے کھول کھول کے طرف طرف ویکھدے ہون گے یا اللہ اج اجازت تے دے اج ویکھیے تے صحیح تیرے محبوب دے دیوانے دا دنیا تو کوچ ہو گیا ہے تیرا نبی اپنے دیوانے دے اج کفن دفن دا انتظام کیویں پیا کردا ہے میرے نبی نے حکم صادر فرمایا جلدی کرو بھئی غسل دا کفن دفن دا انتظام کرو انتظام شروع ہو گیا جدو جنازہ چلیا نا آخری عشق دی ایک بات کردا چلنا ایک دو منٹ دے اندر اپنی بات نو اختتام والے پاسے لے جانا میرے نبی جدوں جنازے نال ٹرے جاندے نے میرے نبی اڈیاں تاں چکیاں ہویاں نے پگاں بھار ٹردے نے صحابہ نے ویکھیا ایک جمے غفیر عرض کیتی یا رسول اللہ یا حبیب اللہ بڑے بڑے صحابہ دے جنازے گئے بڑی بڑی محبت کرنے والے بڑے بڑے عشق کرنے والے اور اے عشق والا ہو سی جڑا عشق وچ جان تو گزر گیا محبت وچ جان ہی دے بیٹھا میرے نبی پپا پہاڑ ٹرے جاندے نے اج کیتی سونیا اج خلاف معمول اج خلاف توقع اج پیر پورا نہیں پہ ٹردے اج اڈیاں چک چک کے اج پپا پہاڑ پہ ٹردے ہو سونیا کچھ وجہ تے دس دے ہو میرے آقا نے فرمایا صحابہ کی پہ پوچھ دے ہو اج عالم سماوات اج آسمان دنیا تو فرشتیاں دا اتنا ہجوم ہویا ہے میں مصطفیٰ نو پورا پیر رکھن دی جگہ نہیں پئی لبدی کتاباں تھلے رہ جاندیاں نے عشق تھوڑا جا کے ٹر جاندا ہے عشق دے ڈیرے کچھ اگے نے محبت دے ڈیرے کچھ اگے نے عاشق رسول تڑپیا انہیں آکھیا اس نبی دا دیوانہ ہے موت دا ٹائم تے آ گئے پر نبی دے انتظار وچ بیٹھا ہے نبی آئی لوے او جدے غم وچ دنیا تو ٹر چلے آئے او آوے گا تے جان کڈ لاں گا عاشق کر پیا نے آکھیا بسترے مرگ تے جان لباں تے آئی ہوئی ہے زیادہ عالم تاری ہے کیفیت تے اودوں یار پتہ لگنی جدوں آ جانی جڑا دنیا تو ٹر جاوے او کی دسے کیویں ہونی ہے اے تے بڑا اوکھا ٹائم ہے دعا منگیا کر یا اللہ جدوں دنیا تو ٹر جائیے ٹرن دا ٹائم ہوئے صدقہ اپنے نبی دا موت دیاں سختیاں آسان کر دے یا اللہ موت دیاں سختیاں آسان کر دے اے تے جدوں آ جانی جدے تے آنی وہی جانے اے دوجے تے سورت یاسین دی پڑھن کے کول بیٹھے عاشق رسول تڑپیا نے آکھیا یہودی دا پتر جان لبا تے آئی ہوے گی پردہ ہوئے گا ابوا بھی جاؤ جان جا بھی جاؤ پتر ادھر پیا اڑیک دے ادھر میرے نبی علیہ الصلوۃ والسلام عالم ما کان وما یکون دی شان رکھنے والا نبی یہودی دے پتر دے سرانے آ کے کھلو گئے اکھاں بند نے اودیاں میرے نبی نے آ کے جدو بلا اکھاں کھلیاں اے تے او دیوانہ ہی جان دے او جدے عشق وچ دنیا تو ٹر چلے آئے ایدی محبت وچ جان لبا تے آئی ہوئی ہے آخری ویلے جدو میرے نبی دا چہرہ ویکھیا ہوے گا جان نکلدی ہوے گی اس ویلے محبت دا عالم کی ہوے گا او عشق دی کیفیت کی ہوے گی اوتھے تے نبی دے قدماں وچ مر جان نو اپے دل کردا ہوے گا جدو میرے نبی دے چہرے تے
نظراں جو پیاں عرض کیتی سونیا ہلے کلمہ تے پڑھیا کوئی نہیں ہلے مسلمان تے ہویا کوئی نہیں پر مدینے دے تاجداراں کہ ہن جاندی واری کلمہ پڑھا چھڈو عمل تے پلے کوئی نہیں بولو عمل تے پلے کوئی نہیں جاندی واری کلمہ پڑھا چھڈو کہ جنت دی ضمانت دے دیو گے یا نہیں دے دیو گے میرے نبی نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین دی شان والے نبی نے فرمایا والا سوف یعطیک ربک فترضی دی شان والے نبی نے فرمایا او یہودی دے پترو یہودی دے بیٹیو میرے نال محبت کرنے والےو کلمہ پڑھنا تیرا کم میں شفاعت کر کے جنت لے جانا ہوں میں مصطفیٰ دا کم میں یہودی دے پتر آخری ٹائم آیا ہوا ہے میرے نبی نے کلمہ پڑھایا تے مسلمان کیتا جب کلمہ پڑھ کے مسلمان ہویا یہودی دا بیٹا ادھر جان کب سے انسری تو پرواز کر گئی انا للہ و انا الیہ راجعون صاحب قرآن دی شان پہ بیان کرنا قرآن بھی میرے نبی دی محبت پیش کر گئے اور میرے نبی نو یہودی پہ کہندا سونیا ہن ہے ہی تہاڈا ہے اے دا جنازہ بھی تساں ہی پڑھنا ہے اے دے کفن دفن دا انتظام بھی تساں ہی کرنا ہے میں آکھیا جنتیاں ہورا جنت دے دروازے کھول کھول ویکھدیاں ہون گیاں اے آسماناں دے فرشتے بھی دروازے کھول کھول کے طرف طرف ویکھدے ہون گے یا اللہ اج اجازت دے اج ویکھیے تے صحیح تیرے محبوب دے دیوانے دا دنیا تو کوچ ہو گیا ہے تیرا نبی اپنے دیوانے دے اج کفن دفن دا انتظام کیویں پیا کردا ہے میرے نبی نے حکم صادر فرمایا جلدی کرو بھئی غسل دا کفن دفن دا انتظام کرو انتظام شروع ہو گیا جدو جنازہ چلیا نا آخری عشق دی ایک بات کرتا چلنا 1-2 منٹ دے اندر اپنی بات نو اختتام والے پاسے لے جانا میرے نبی جدوں جنازے نال ٹرے جاندے نے میرے نبی اڈیاں تا چکیاں ہویاں نے پپا پہاڑ ٹردے نے صحابہ نے ویکھیا ایک جمع غفیر عرض کیتی یا رسول اللہ یا حبیب اللہ بڑے بڑے صحابہ دے جنازے گئے بڑی بڑی محبت کرنے والے بڑے بڑے عشق کرنے والے اور اے عشق والا ہو سی جڑا عشق وچ جان تو گزر گیا محبت وچ جان ہی دے بیٹھا میرے نبی پپا پہاڑ ٹرے جاندے نے اج کیتی سونیا اج خلاف معمول اج خلاف توقع اج پیر پورا نہیں پے تھردے اج اڈیاں چک چک کے اج پپا پہاڑ پہ ٹردے ہو سونیا کچھ وجہ تے دس دیو میرے آقا نے فرمایا صحابہ کی پہ پوچھ دے ہو اج عالم سماوات اج آسمان دنیا تو فرشتیاں تو اتنا ہجوم ہویا ہے میں مصطفیٰ نو پورا پیر رکھن دی جگہ نہیں پئی لبدی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے قبر دے اندر صاحب قرآن نے بولو صاحب قرآن نے قبر دے اندر اپنے دیوانے نو اپنے ہتھاں نال رکھیا قبر دے اندر میرے نبی پاک اترے اس قبر نو تے جنت دے باغاں چوں باغ نہ آکھیے تے کی آکھیے صحابہ آکھدے نے میرے نبی جدو نیوے ہوئے نا اپنے دیوانے دے اپنی محبت رکھن والے اپنی عشق رکھن والے دی لاش ٹھیک کرنے واسطے تے واوا دیر لا کے باہر آئے انج لگیا جویں بڑی مشقت تو بعد باہر نکلے ہون پسینہ نکلدا پیا سی پسینہ تے یار قبر دے اندر میرے نبی دا پسینہ علامہ شیخ عبدالحق محدث دہلوی مدارج النبوت دے اندر لکھدے نے میرے نبی دا پسینے دا قطرہ جتھے ڈگیا گلاب دا پھول ہو گیا اندر لکھاں پھلاں دی پتیاں قبراں تے بان والے لکھاں کلیاں دی برسات کرن والے لکھاں خوشبوئاں نال اپنی میتاں نوں معطر کرن والے انہاں واسطے محبت مصطفیٰ رکھن والا اسوہ حسن ہے یار جدی قبر دے اندر میرے نبی دے پسینے دے قطرے گئے ہون گے یا تیرے تے قبر تے پھلاں دی پتیاں 2 دن دی خوشبو بکھیر کے ہٹ جاندیاں نے 2-3 دن تو بعد خوشبو نہیں ہوندی پر اس دیوانے دی قبر چ اودوں بھی خوشبو ہوندی سی قیامت تک خوشبو ہوندی رہے گی اور جس قبر دے اندر میرے نبی دا پسینہ ڈگ پیا دوزخ دی اگ دا اوتھے کی کام ہے
دوزخ دی اگ دا اوتھے کی کام ہے؟ عرض کیتی یا رسول اللہ بڑی مشقت ہوئی ہے، فرمایا اس واسطے کہ جنت چو حوراں اس دیوانے دی زیارت واسطے میرے پہلو چ گزر کے جا رہی ہیں سن، میں نے تھوڑی جی مشقت ہوئی ہے۔ اللہ کریم قرآن نال اور صاحب قرآن نال محبت کرنے کی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔